السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ میری اک نظم اے، اوہدا عنوان اے موت۔ اج میرا جی کردا اے کہ میں اپنے متراں بیلیاں نوں اوہ نظم پیش کراں۔ ایہدے چ ہے تاں میں اپنی کیفیت نوں بیان کیتا اے، ساریاں دی ایہو ای کیفیت اے۔ اللہ کرم فرمائے، کیونکہ اٹل اے، جانا اے اس دنیا توں اک دن۔ تے چلیں سنیں۔ موت دا آنا برحق اے لوکو، وچ ایہدے ذرا نہ شک اے لوکو۔ میری وی اک دن واری اے، نہیں کیتی کوئی تیاری اے۔ میں ویلا سب لنگھا بیٹھا، جندڑی ساری میں ونجا بیٹھا۔ شیطان نے کھیڈے لایا سی، نیک عمل نہ کوئی کمایا سی۔ ہن پچھتاوا مینوں لگا اے، جھاٹا ہو گیا سارا بگا اے۔ میں ہو گیا ہن لاچارا واں، بہت بیماریاں دا میں مارا واں۔ حق لوکاں دے جیہڑے مارے نیں، اوہ وڈھ وڈھ کھاندے سارے نیں۔ نہ روزے نمازاں کیتے میں، نہ وڑیا کدی مسیتے میں۔ پلہ عملاں والا خالی اے، میرا اللہ ای ہن والی اے۔ پاسا جھلے ہن نہ کوئی اے، فضلاں اوہدیاں نال ای ڈھوئی اے۔ رحمت اوہدی جد چیتے آئی اے، رہی نہیں موت دی فکر ہن کائی اے۔ میرا مولا فضل کمائے گا، پیارا نبی وی بخشوائے گا۔ توبہ سچی ہن میں کیتی اے، رہی من وچ نہ ذرا پلیتی اے۔ جدوں ویلا نزع دا آئے گا، کلمہ زبان میری تے آئے گا۔ وچ قبر دے مینوں پاون گے، پیارے آقا صلی اللہ علیہ وسلم اوتھے آون گے۔ درود حضور صلی اللہ علیہ وسلم تے پڑھدا رہنا واں، نال شیطان دے لڑدا رہنا واں۔ ان شاء اللہ ہووے گا فضل باری لوکو، سوکھی ہو جاسی موت وچاری لوکو۔ اشرف لے مسکراہٹ ایتھوں جائے گا، نال خوشی دے موت نوں گلے لگائے گا۔ والسلام۔